ہے بہارو گواہ رہنا، ہم نے تم نے ساتھ رہنے کی قسم کھائی ہے، اے نظارو گواہ رہنا۔ میری جان، میری شہزادی، میرا میسو، میرا برفی دا ٹکڑا، نی میرا گلاب جامن، میرا جونا، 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 جونا۔ جان، ایہہ دیکھو، ایہہ فروٹ، ایہہ اپنی والدہ محترمہ نوں پیش کرو۔ لو، ماں جی، تسی؟ وے میں تیری ماں کدوں آں؟ ہیں؟ میں تے تیرے تائے دا منڈا۔ میں تیرے کول اتھے بیٹھک کرائے تے لئی اے۔ ماں تیری اوہ بیٹھی تھلے جیہڑی ددھ پین ڈئی اے۔ ایہہ پتہ نہیں 32 ٹائراں والا ٹرالا لے کے اپنی دھی دے گھر آئی اے۔ ماں جی، دوائی اے۔ وے بس، دوائی اے۔ ایہناں نوں کی، دوائی کھا کے جے چھلڑ ایہناں نے اتے سٹے نا، تے میرے توں بری پیش نہیں آنا کسے نے۔ دوائی آ۔ میرے لئی ایتھے دوائی دے بوٹے لوا دے۔ توں ایتھے اپنی سس نوں امباں دا بوٹا لوا دے، امرود لوا دے، ایتھے کنوں لوا دے، ایہنوں لیچی لوا دے۔ سب کجھ کھائی جاندی آ، ڈھڈ کھوہی تے منہ چوہی۔ نی چل، ایڈیاں توں گلاں کرنی ایں، میں اینے عرصے بعد اپنی دھی دے گھر آئی تے گلاں مارنی ایں۔ ایہو تے میں تینوں کہن ڈئی وی توں کنے عرصے توں آئی، توں جانا کدوں آ؟ جانا کدوں؟ توں شکر کر، دعا کر، تیریاں تے قبر تے لتاں، گلاں کرن ڈئی ایں توں میرے نال۔ نی کوئی ماں آندی اے اپنی دھی دے گھر، کوئی 2 دن رہندی، 3 دن رہندی اے۔ ہیں، تینوں سوا سال ہو گیا، توں جاندی کیوں نہیں؟ تیرے علاقے سیلاب آیا؟ نہیں بس کر، تیریاں دھیاں تاں تینوں منہ نہیں لاندیاں۔ میرا جوائی ویکھ، شکر کر، اپنا منڈا ویکھ تے میری دھی ویکھ۔ ایہو گل تینوں میں کہنی، توں اپنی دھی ویکھ تے میرا منڈا ویکھ۔ آندے ای پٹھے پیریں پا تا منڈا، میں تے چھڈ چھڈا کے آپ اتے آ گئی آں۔ ماں جی، تسی تے آپ ہی اتے رہی جا رہے ہو۔ وے میں باندری آں، میں اتے رہن ڈئی آں؟ وے میں چڑی آں، وے میں کبوتری آں، میں اتے رہن ڈئی آں؟ تہانوں جیہڑی چیز دی لوڑ ہوندی، تسی تھلے آ جایا کرو۔ وے میری کاواں نال انڈرسٹینڈنگ آ، میں اتے رہن ڈئی آں؟ وے تیرے دکھوں، تیری رن دے دکھوں، تیری سس دے دکھوں۔ ماں جی، تسی چپ کرو۔ ایس مائی دی تے عادت اے بولنا۔ نی مینوں مائی کہن ڈئی آ۔ ہائے، ٹر گیا بہشتی، جیہڑا مینوں مائی ڈارلنگ کہندا سی۔ ہن میں تے کوئی مائی سننا سی۔ نی میں مائی آں، میں دن چ 15 واری پوڑیاں چڑھدی آں، اتردی آں، میں مائی آں؟ مائی اوہ آ، اوہ جیہڑی اکھڑی پیڑھی وانگوں بیٹھی ایتھے۔ نی بس کر، شکر کر اپنی ہیرے ورگی دھی تینوں میں دے دتی اے۔ نی توں دھی چھڈ کے مری کیوں نہیں؟ میں مری کیوں نہیں؟ تیریاں تے قبر تے لتاں نیں، توں کیوں نہیں مری، مینوں دس پہلے۔ میریاں قبر تے لتاں؟ ہاں۔ تیریاں بڑیاں موٹروے تے لتاں۔ ہیں، دس۔ کرا لا جھڈوا، کرا لا، کرا لا ماں دیاں بہشتیاں جنیاں کرانیاں، جیوندا ہوندا تیرا پیو بہشتی، میں دیکھدی، ایہہ شہرک جیہی مینوں کیویں گلاں کردی اے۔ ماں جی، اوہناں نے کہیا کی اے تہانوں دوواں نے؟ مینوں کی کہنا ایہناں نے؟ مینوں کی کہنا؟ کر خدمتاں اوہناں دیاں۔ کڈا جھوٹا رونا روندی، دس، میری دھی تے ایشوریا رائے سی۔ نی میں کتے اپنے رشتے داراں کول تھوڑی جیہی رائے لئی ہوندی تے تیری ایشوریا رائے میں گھر نہیں سی لیانی۔ تے ودھ ودھ کے گلاں کردی ماں تیری۔ میں ہنے تہاڈے واسطے قلفی لین لگا ساں اوتھوں بازاروں، ماں جی۔ لے، پھٹے منہ تیرا، ماں دے دند نہیں تے اوہدے لئی قلفیاں لیندا پھردا، میں ہتھوڑی نال توڑ کے کھانی سی۔ دس۔ کھوا اپنی رن نوں قلفی۔ دس۔ ایہنوں کھوا قلفیاں۔ نی کتے جل کے وی کھا لیا کر، چار دن رہ کے گئی اے، توں تے مینوں کڈھنا چھاڑتا وے۔ وی چل ایہنوں کڈھ، ایہنوں کڈھ۔ چلو چھڈو، چھڈو ماں جی، تسی ایہہ لو پھڑو جانو، کٹ کے امی جی نوں دیو، ساری انرجی ضائع ہو گئی ماں جی دی۔ ایہنوں کھوا، ایہہ بابر اعظم آ، ایہنے 100 کرنا۔ دس، کی کوئی گل نہیں سٹن دینی ایہنے۔ نی چلی جا، نی گھر چلی جا اپنے، جا چلی جا، لے جا دھی اپنی۔ میں تے ایہو ہی سوچ کے آئی ہاں کہ دھی تیرے کول میں لے جانی اے تے بعد چ منڈے کسے نے دھی نہیں تینوں دینی۔ تے تینوں میں دس تا ای۔ منڈے نوں دھی نہیں دینی، توں دے تی تے ہور کوئی نہیں دے گا۔ ہائے، دس۔ ماں جی، مساں مساں میرا ویاہ ہویا، تسی کیا، خدا دا ناں جے، چپ کر جاؤ۔ وے میں ہی کیتا تیرا ویاہ؟ میں تے ایہناں ہتھاں چوں جیہڑے میں تیرے تے نوٹ سٹے، اوہناں دی خوشبو نہیں گئی؟ ایس ہک تے، ایس ہک تے تینوں سمایا پالیا، ایس لئی دین ڈیا، ماں پوڑیاں چ بٹھائی اے۔ ہیں؟ جھوٹے رونے۔ ماں جی، رستہ ہی ایہہ آ، ہن میں باہروں کتھوں لاہ لاں تہانوں؟ کر اپنی رن نال موجاں، مینوں رہن دے ایتھے، میں خوش ہاں، میں جتھے خوش ہاں نا، بس۔ اوہ وچاری بولی، ہن تک بولی تہاڈے اگے؟ جیوندا ہوندا تیرا بہشتی پیو، میں ویکھدی۔ میں تھلے رہنا سی، اوہنے تہانوں اتے ٹنگ کے رکھنا سی۔ نہیں، اوہ مریا وی تیرے دکھوں ہی۔ جنا توں بولدی اے نا، مریا وی تیرے دکھوں وے۔ میرے والا تے گھر مریا، تیرا تے نہر چ ڈب کے مریا۔ دس کنا ودھ کے میرے نال گلاں کردی۔ اک منٹ ٹھہر جاؤ۔ ہاں۔ ایہہ لو گھٹ لا لو، انرجی ضائع ہو رہی ماں جی دی۔ وے ایہنوں ددھ پیان ڈیا تے سویرے چپیڑاں کھان دا مقابلہ۔ انرجی ضائع ہون ڈئی ایہدی۔ وے ماں نوں کدی نہیں اوتھے آ کے پچھیا۔ وے توں اوہی منڈا نا جیہنے تنخواہ لیانی، میری تلی تے رکھنی۔ وے ہن کدی ماں نوں اوتھے آ کے پچھیا نہیں کہ ماں توں کیہڑے حالاتاں چ ایں؟ ماں جی، ہن اوہ بینک تھرو پیسے بھیجدے نیں، ہن نقد نہیں آؤندے جیہڑے میں تہانوں لیا کے پھڑاواں۔ ہئے، میرے نقد نہیں آندے؟ ایہہ جیہڑے اپنی رن دی تلی تے لیا کے رکھنا، اوہ کتھوں لیانا؟ ڈکیتیاں کردا؟ 24 گھنٹے تسیں ساڈے پچھے پئے رہندے او ایہناں دے۔ انار دے کٹ کے، انرجی ضائع ہو رہی اے۔ انار کٹ کے دے، ایہنوں چھریاں وجیاں۔ چھریاں دے دے، تاں ای پوڑیاں تے بیٹھی ایں، ایہناں گلاں توں پوڑیاں تے بیٹھی ایں۔ چلی جا کلینیے، چلی جا۔ نی۔ سس ویکھ اپنی، جیویں رکشے پچھے بنھن والی جتی ہوندی اے۔ میری گل سن لے، اپنی ماں نوں سمجھا لے، تے میں اپنی دھی لے جانی آ۔ نی لے جا دھی۔ دھی نے ایتھے بڑیاں لہراں بہراں لائیاں۔ ماں جی بیٹھو، بیٹھو، بیٹھو۔ ایہہ اندر چلی آ ذرا۔ تسیں جیہڑی گل کرنی بہہ کے کرنی، کھلو کے کیتا تہاڈی انرجی ضائع ہونی۔ اوہنوں تے چپ کرا، کداں بولن دی گھر آئی۔ ماں جی خدا دا ناں جو، چپ کر جاؤ، میرا گھر وسن دیو۔ میرا گھر اے وی، تیرا گھر وسن ڈیا، میں تیرے گھر چ کی ڈانگاں مارن ڈئی آں وسن ڈیا؟ وسائی جا گھر اپنا۔ ماواں دی خواہش ہوندی کہ اوہدے دوہترے پوترے گھر چ کھیڈن۔ ہاں پت، میں وی چاہنی آں ایتھے میرے پوترے کھیڈدے ہون۔ ایہہ کلینی جاؤگی تے کوئی گل بنو۔ لے، دوہترے پوترے کھیڈدے ہون، نی توں تے اپنا کھیڈ تاں باہر کڈھتا وے، توں کسے دا کی بنا کے رکھنی؟ تسیں آہستہ بولو۔ نی چپ کر جا، نی چپ کر جا، لگدا کونی تے سٹ لگی اے۔ ویکھیں جگتاں کردی، میں چل تر۔ کوئی نہیں، تسیں اوہناں دیاں گلاں تے کیوں جاندے؟ تسیں اٹھنا نہیں، کرسی توں نہیں اٹھنا بس۔ ایہنے تیرے گھر نہیں وسن دینا۔ کرسی توں نہیں اٹھنا۔ ہاں، میں اٹھ کھلوئی نا تے میں تینوں جاننی اے توں مینوں۔ نی توں اٹھ جائیں گی، کر کے لیں گی، کی کر لیں گی توں میرے نال؟ ماں جی، خدا دا ناں جے، کی کری جا رہے او تسیں؟ میں توں جاندی نہیں، میں تینوں دساں۔ جاننی آں۔ میری دھی دے منہ چ زبان ای نہیں۔ تے آہو ماں جی، کدوں بولن ڈئی اوہ وچاری؟ اوہدے منہ چ تے میں کدی گل سنی نہیں ہیگی۔ نہیں، نہیں پت، ایتھے میرے نال میری روح گلاں کردی اے تے کردی نہیں۔ ایہہ تاں معصوم آ، بولدی نہیں۔ تسیں کل کیہا کمرے دے وچ، مینوں چاہ پچا نہیں دے کے گئی، تہانوں دسو۔ ہاں۔ بڑی چاہ دتی، اس چائے سے موت اچھی جس میں دودھ نہ پانی نہ پتی۔ اوہ تہاڈا ہتھ ہلیا تے تہاڈے تے ڈلھی، تسیں کیہا ایہنے ڈولی اے، پتہ نہیں تہانوں؟ ہتھ ہلیا، میں کیہڑا نو بال کراتا، ہتھ ہلیا، میرے ہتھ وی ہلے، میرے پیر وی ہلے آ۔ گلاں سن ایہدیاں۔ کہندی کپڑے سارا دن مشین لا کے تے محلے دے سارے کپڑے چک لیاندی اے۔ کپڑے، مزدوری کرنی اپنی۔ تیرے وانگوں نی جوائی دی کمائی تے نہیں بیٹھی میں۔ ماں جی، بس کر دو۔ اسیں ہنی مون منان جانا سی، سب توں پہلے تسیں جمپ مار کے گڈی چ اگے بیٹھے سی۔ چل میں تے جمپ مار کے بیٹھی میں گڈی چ۔ ایہہ تیری ماں دیاں کرتوتاں دا پتہ؟ ایہہ منڈا میرا مکلاوا لین گیا، ستے پئے دے پیسے کڈھ لئے نیں۔ ایہہ جوارن، ایہہ جوارن۔ ہاں دس۔ سن لیا ای، سن لیا نی۔ تسیں آہستہ، تسیں آہستہ بولو، تسیں انرجی نہ ضائع کرو۔ پت، میری گل سن لا، میں تیرے وے انرجی ایہنے دوڑ کے یورپ جانا، انرجی ایہدی ہڈ چ آ، ایہہ نسوار رکھدی، نسوار۔ جھوٹ بولدی، جھوٹ بولدی۔ کل ایہنے میرے کول آپ منگوائی اے۔ ایہدے تھلے بل کھچ، جے ہرے دند نہ ہون تے میرا ناں بدل دے۔ دس، دس۔ اوہو ماں جی، اوہ شروع توں اوہناں دی عادت ہیگی، اس توں بغیر اوہ رہندے نہیں ہیگے۔ نسوار توں بغیر نہیں رہندی۔ کہندا میں نسوار رکھنی تے مینوں چکر آؤندے، بڑا مزہ آؤندا۔ چکر آندے، ایہہ دیکھ لے، اوہی چکر تینوں دین ڈئے آ۔ بے ہدایتیا، ماں دی عزت کریا کر، ماں دی عزت۔ ماں جی، تسیں غصہ نہ کرو، تہاڈے پیراں تھلے میری جنت اے۔ وے تیری کمائی دی میرے پیراں تھلے چپل نہیں، تیری جنت کتھوں آ گئی؟ ہیں؟ ہر عید تے تہانوں میں لے کے دینا جتی۔ میں پالیا، پالیا، منتاں منگ منگ کے تینوں لیا، اگوں ایہناں نے میرے کول لے لیا۔ میں تے کہندی آں مینوں اتے جا کے ایہدے نال گل کر۔ اتے نہ جانا، تسیں ایہہ پہلی پوڑی تے چڑھنا، تہانوں کڑل پے جانی، تسیں نہ جانا اتے۔ گلاں کردی بھبکڑ جیہی نہ ہووے تاں۔ تھلے آ ذرا، تینوں میں دساں۔ تھلے۔ تھلے آ۔ میں اج تک تھلے نہیں آئی۔ ہاں، تھلے نہیں آئی۔ اک منٹ جی، اک منٹ۔ میں تہاڈے کدی منہ نہیں اک منٹ ماں جی، اک منٹ ماں جی، توں گھٹ لا لو، انرجی ضائع ہو رہی، گھٹ لاؤ۔ پیا دے ایہنوں ددھ، ایہدی انرجی ضائع ہون ڈئی اے۔ نہیں، ایسے دکھوں توں ایتھے بیٹھی، تینوں کدی ددھ، تینوں تے پانی نہیں ملنا۔ نی کھا سیب، پی ددھ، توں میلے چ ویٹ چکنا جا کے۔ ماں جی، تسیں کیہو جیہاں پروہنیاں نال گلاں کر رہے او؟ پروہنے نیں ساڈے، سال ای تے ہویا ایہناں نوں آئے نوں۔ سال کی ہوندا؟ سال کی ہوندا؟ پچھ اوہنوں۔ لوکی مینوں وی پچھدے آ، تیرے منڈے دے گھر کی ہویا؟ میں لوکاں نوں دسنی آں، اوہدی سس نوں آیاں سال ہویا۔ اوئے ہوئے، ماں جی، تسیں نہ ہلو، تسیں نہ ہلو، تہاڈی انرجی ضائع ہو رہی، تسیں نہ ہلو۔ جھولی آ، میری جھولی آ۔ پت، جنہاں نے مینوں ستایا، دیکھیں، اوہدے اگلیاں پچھلیاں نے رکشہ ای چلایا۔ میں دس، میں کہندی ایہنوں سمجھا لے اپنی ماں نوں۔ میں تے ایہنوں کنج دی بددعا دینی اے کہ ایہنے دیکھنا وے مینوں۔ تسیں نہ دینا بددعا۔ دس، آہ بھورا کھنڈ پانی وچ۔ چینی پا کے دے امی دی۔ ایہنوں کھنڈ پا کے۔ ایہو جیہی سپنی نھیرے چ کھمبے تے ڈنگ مار کے اپنے دند تڑا لیندی ہوندی اے۔ میں تینوں کہیا اپنی زبان بند کر لا، میرے پت ایتھے آئے نا تے توں ایتھے نظر نہیں آنا۔ نی بلا لا اپنے پت جیہڑے توں ہلاکو خاں جمے آ۔ آہ پھڑ مینوں ذرا۔ نہ ماں جی۔ کی؟ نہ کرو، نہ کرو۔ جڈے میرے پت جوان نیں۔ ہاں جی۔ پر دھی میری پھلاں ورگی رولتی اے توں۔ پھلاں ورگی۔ کی حال کرتا ای میری دھی دا؟ نی اس رنگ دا کیہڑا پھل ہوندا اے؟ دسیں نا مینوں۔ دس نی۔ آہ گھٹ لاؤ تسیں۔ چنگی بھلی کالج پڑھدی سی، ایتھے آن کے سارے گھر دے کم، دوجے دن تے تیری ماں کپڑے اگے سٹ دیندی اوہدے۔ ایہنوں پیا ددھ، ایہنے پتہ نہیں موڈھیاں تے مجھ رکھ کے نہر پار کرنی، پیا ایہنوں ددھ۔ ماں جی، ماں۔ ہائے، سانوں اس گھر چ قہوے نصیب نہیں، ایہہ ددھ پین ڈئی اے۔ تہانوں میں پرسوں کافی نہیں لیا کے دتی؟ کافی ہو گئی پت میرے نال، کافی ہو گئی۔ بس کر دے، بس کر دے، ماں دا کلیجہ نہ ساڑ۔ ایہہ ہک تے تینوں پالیا، ایہہ ہک۔ اج ہوندا بہشتی۔ میں پھردی اوہدے نال مریاں چ۔ میں جو بتیاں دنداں چوں کڈھدی ساں، میری گل انج پوری کردا سی۔ وے توں تے پیو تے گیا ای نہیں نگلیا، توں نہیں پیو تے گیا چنڈوا۔ وے رن مریدا، توں نہیں گیا پیو تے۔ تے ماں جی، اوہ تہاڈا بندہ سی، میں ایہدا بندہ واں۔ ہائے، ایہدا بندہ، میرا پت وی تے ہے کہ نہیں؟ ماں جی، تسی میرے تے کدی وی نہ ایہو جیہی گل کریا کرو۔ تہانوں اوہ دن شوارما نہیں لیا کے دتا؟ ہائے کمینے، لیا کے وی اوہ چیز دتی جیہڑی مینوں کھولنی نہیں آئی۔ پتا نہیں کدھروں کھلدا، اوس طرح دا اوس طرح ای پیا رہیا اوتھے۔ میں ایس عمرے شوارمے کھانے آ، ہیں؟ اینوں گارڈر پیس لیا کے دے۔ اوہ دن تہانوں فرائیڈ رائس لیا کے دے، تہانوں منچورین کھوائی تہانوں اوہ دن۔ اینوں کھوا، اینوں کھوا۔ ایہہ بیٹھی سال توں۔ بس کنا جیلس، سڑدی کنا۔ چھڈ دیو، تسی گھٹ بولو، گھٹ بولو، گھٹ لا لو اک ادھا، تہاڈی انرجی ضائع ہو جاندی۔ ہاں، ایہنوں پیا اے، ایہدی انرجی ضائع ہون ڈئی اے۔ ایہنے استقبال کرنے ایتھے سیاستداناں دے۔ اوہ تینوں اتے کر لے۔ ماں جی، جاؤ اپنے کمرے چ، ماں جی۔ میرا بلڈ لو ہو گیا ای۔ ہائے، تیرا بلڈ لو ہو گیا، بگانے ڈھول تے لڈیاں پان والیے۔ منڈا کھوہ لیا میرا منڈا۔ نی کھوہ کاہدا میرا منڈا لیا، تیرا منڈا لیا۔ تے شکر کر مینوں فروٹ لیا تا، سکیاں روٹیاں کھوا کے تے آہ حال کرتا میری دھی دا۔ خبردار، اج توں بعد جے تیری زنانی یا تیری سس اتے کپڑے سکھنے پان آئیاں، ایہہ کپڑے سکھنے پان آئیاں، میں ایہناں نوں سکا کے تھلے بھیجنا، میں تینوں دس دیاں۔ میری گل سن لے پت، ایتھے گیٹ لوا۔ کتھے؟ ایتھے گیٹ لوا لے پوڑیاں کے۔ آ، ایتھے جنا مرضی گیٹ لوا لے، ایہہ تیری سس نے چیتھڑ وی تیرے گھر وڑ جانا۔ ٹھیک اے۔ ماں جی، خدا دا ناں جے، جاؤ اپنے کمرے چ جاؤ ہن۔ توں حصہ لے، توں ایتھے بند کرا۔ تے میں کمرے چ کی لین جانا؟ اوتھے میرا کون بیٹھا کمرے چ، ہے؟ میں ایتھے بہواں گی، میں اپنی جگہ تے بیٹھی آں، ایہہ میرے ناں، پوڑیاں میریاں۔ تے پت دی تے جان چھڈ فیر، ایتھے بہہ رہن، اوہناں دا گھر وسن دے۔ نہیں وسن دے گھر۔ ہاں۔ گھر وسان آئی ایڈی توں، گھڑی مڑی بدل کردی دھی دے نصیباں چ۔ گھر وسن دے، گھر وسن دے۔ نی بس کر۔ جدوں میری دھی تیرے گھر ویاہ کے آئی، توں تے تیل نہیں چویا، کنی کنجوس ہوئیں گی توں۔ ایہہ میں کاہدی کنجوس نی؟ میں پہلے دن ایتھے اپنی نونہہ سلپ کر لیندی۔ میں سلپ کر لیندی، ویلوٹ دا سوٹ پا کے کدی ایدھر تے کدی اودھر، جنج ویاہ ای ایہنے ایہدا اپنا رکھیا ہووے۔ نی جیہڑی توں ات چکی اے، توں تاں اینی نچی، اینی نچی، لوکی مینوں پچھن لگ پئے، "ایہہ نچن والی کتھوں سدی؟" میں کہیا، "نہیں، میری کڑمنی آ۔" ایہہ لو ماں جی۔ سر پھاڑ دے، ویکھیں تے سہی۔ توں میرے نال تمیز نال گل کریا کر، سمجھ لگی؟ دیکھ لے، ٹھنڈے سیباں نوں لتاں مارن ڈئی آں۔ ٹھنڈے سیباں نوں لتاں مارنی اے۔ چلی جا، چلی جا کلینیے، لے جا مگروں لے جا۔ ماں جی، چلے جان گے، سال تے ہویا وا، کنی کو جلدی ٹر جان۔ پت، ایہہ جڈی ڈھیٹھ آ نا، ایہنے قیامت توں 5 منٹ پہلے وی نہیں جانا۔ میری گل سن لے۔ ایہہ ایتھے ای رہے گی، میں تینوں دساں۔ جیہڑیاں توں ڈھلاں دتیاں، ڈھلیا، ہے ماں اتے کلی، تھلے توں گلچھرے اڈا رہیا اپنی رن نال تے اپنی سس نال۔ کلی ماں اتے فرنیچر پیا وا، بیڈ پیا، کرسیاں پیاں، پکھا لگا وا۔ ہائے ہائے، پکھا وی لوا لے، ہیں؟ میں سیاسی قیدی آں؟ ماں جی، میرا گھر نہ خراب کرو، تہانوں کہہ تا بس۔ گھر خراب نہ کرو، میں اٹاں کڈھدی مکان دیاں؟ میری دھی دے تے اینے رشتے آئے نیں، میری دھی نوں تے شہزادیاں دے رشتے آئے نیں۔ میرے تے نصیب ای سڑ گئے نیں تیرے گھر دھی ویاہ کے۔ نی بس کر دے، کیہڑے شہزادے سپاں والے دا رشتہ آیا سی؟ ہیں؟ شکر کر، اک میں ویاہ کے لیاندیاں، ہجے تیریاں دو کڑیاں گھر بیٹھیاں بڈھیاں ہو گئیاں، اوہ شہزادے مر گئے، ہن اوہناں نال ویاہ دے اوہناں نوں۔ نی اللہ دا شکر کر، دو دھیاں بیٹھیاں، اللہ دی رحمت ہوندی اے تے توں دس پوڑیاں تے بیٹھی ایں۔ دس مینوں۔ پوڑیاں کیہڑا پرایا دھن ہوندیاں نیں؟ ہاں، گل نہ تھلے پین دئیں۔ گلاں کردی ٹکے ٹکے دیاں۔ ٹکے ٹکے دیاں گلاں کردی۔ دس میری دھی دا کی حال کرتا اے؟ آئی اے نویں نویں ویاہی آئی اے تے آپے ہانڈیاں روٹیاں کر کے پکا رہی اے، کھا رہی اے تے توں؟ نی آپے بنائیاں، آپے کھا گئی۔ مینوں کیہڑے ایہنے توسے کھوائے ایتھے؟ نی شکر کر تیرے پت نوں کھوا تے، تینوں کیوں کھواوے؟ جدوں دی ویاہ کے ساڈے گھر آئی اے، ایہہ صرف 3.5 واری پوڑیاں تے آئی اے۔ نی تاں تینوں کی کر کے دوے؟ دس مینوں، کپڑے تینوں دھو کے دیندی اے، روٹی توں چک کے لے کے جا کے کھا نہیں سکدی؟ نی تعویذ کرا تے میرے منڈے دے، پاگل کرتا میرا پت۔ نی تیرے پہلے ویاہ توں گھر آنا، انج کر کے ماں نوں کٹنا۔ ہن تے میں ایہدے ہتھاں دا ذائقہ ای بھل گئی بئی مینوں میرا پت کیویں کٹدا ہوندا سی۔ ماں جی، 40-50 پوڑیاں نیں، تسی آ کے روٹی آپے لے تے جاندے او، کیہڑی قیامت آن ڈئی ایہدے چ؟ وے بے شرما، وے تینوں شرم نہ آئی ایہہ گل کردیاں کہ ماں تھلے آوے تے روٹی لے کے جاوے؟ ہیں؟ ایکسرسائز اچھی ہوندی اے، ورزش۔ اچھا پت، کوئی نہیں۔ ایہدے نال بندہ فٹ رہندا، ماں جی۔ ایہہ پت اپنی سس نوں فٹ کرا لے، ایہنوں ورزش کرا لے۔ فٹ، فٹ میری کہ تینوں جھولی چ بٹھا کے روٹی کھواوے کرے، فیر خوش ویں۔ نی چپ کر جا، نی چغلیاں کرن والیے گھگیے۔ بس کر، نی محلے چ رشتے کران والیے لگن ڈئی ایں، پوڑیاں چ بہہ کے ایہو ای کم کرنی اے۔ میں اپنے خاوند دی جگہ تے بیٹھی آں، تیرے کلیجے چ کاہدی اگ لگدی؟ خاوند دی تے پت نوں وی وکھرا کر، کندھ کر، گیٹ لوا کے دے، گلاں تے بڑیاں کرن ڈئی ایں۔ اچھا پت، اچھا، اچھا، ماں نوں ستایا ای، ماں نوں ستایا ای پت۔ ست ستھوں ای ذلیل ہوئیں گا۔ ماں جی، ایسی کوئی گل نئیں، مینوں تہاڈے نال محبت آ، تہاڈے نال پیار آ۔ وے ہوندا سی، ہن نئیں۔ ہن تے اپنی ماں دے سرہانے کھلوتا۔ میں تے بگانی ہو گئی، میں تے اوتھے کرائے دار نی ہو گئی تہاڈی۔ چلو بس ہن کوئی گل نہ کرنا ماں، جاؤ اپنے کمرے چ جاؤ۔ میں نئیں جاندی، میں اپنی جگہ تے بیٹھی، میں کیوں جاواں؟ ایہناں نوں کڈھ۔ میں تے اپنی پڑھی لکھی دھی پنج جماعتاں پوریاں پڑھی اے جیہڑی ایہنوں دے تی۔ ایہہ توں پاگل پن کیتا، پنج جماعتاں پڑھی سی، اوہنوں کتے ڈی سی او لوا دیندی۔ ڈی سی او لوا دیندی، اک گل نئیں چھڈدی ماں تیری۔ پڑھی آ، پتہ نئیں کی پڑھی آ، جدوں میں دیکھیا منہ چ کجھ پڑھن دی ہوندی مینوں ویکھ ویکھ کے۔ دس۔ ماں جی، چنگا بھلا انگوٹھا لا لیندی اے، کردی اے، پڑھی لکھی اے۔ پت، کتے سبزی چیردے، کتے آلو چیردے انگوٹھا وڈھیا گیا، اوہ وی نئیں لگنا۔ ایہنے نئیں ہٹنا، ایہنے تیرے نال انج ای ٹمکے لائی رکھنے نیں۔ نی بس کر دے، نی بس کر دے، کھوہ لیا منڈا میرا، کھوہ لیا۔ کھوہ کاہدا لیا؟ میں کہنی بچ جا میرے ہتھوں، میں کہنی بچ جا۔ میں کہنی توں بچ جا میرے ہتھوں۔ دس۔ میں کہنا میرا گھر بچ جائے کتے۔ گھر بچ جے، میں تیرے گھر نوں کی کہن ڈئی آں؟ تیری آہ سس ای ٹنگے ٹنگے دیاں گلاں کرن ڈئی آ۔ ایہنے نئیں بچن دینا گھر تیرا پت۔ نئیں، میں ایہدے گھر نوں کی کہن ڈئی، میں کی کہن ڈئی؟ میری گل چپ کر جا، چپ کر جا، میں سیب مار کے تیرا متھا پاڑ دینا۔ نی ایویں امرود تیرے جدوں متھے تے مارنا، میں کہندی خون تیرے ایتھے پت دے منہ تے آنا وے۔ اوئے ہوئے۔ میں کہندی بچ جا میرے ہتھوں۔ نی بہہ جا، نی بہہ جا۔ میری گل سن لا۔ ماں جی، 1 سال ہو گیا، 1 سال ہور برداشت کر لو، ایہہ چل جان گے۔ چل جانی، ایہنوں کڈھ۔ نی توں اوہ چوئی اے جیہڑی اپنے نال کڑکی لائی نی ہوندی اے۔ کڈی عمر دی اوہ وی گلاں کرن والی نئیں، جا۔ گلاں کردی، گلاں کردی اے۔ توں میرا منڈا کھوہیا میرے کولوں۔ میں تیرے امرود انج دا متھے تے مارنا اے نا کہ ست مرلیاں چ تینوں پتہ لگ جانا اے۔ توں سوچن ڈئی اے تے میں ماں جی، ماں جی، ماں جی۔ پھڑ توں۔ ماں جی۔ نی فروٹ پھڑ۔ ماں جی، میں مل لے کے آیا فروٹ۔ اونتری میری پریکٹس آؤٹ ہوئی، ورنہ تیرے متھے چ وجنا سی سیب۔ وجنا سی، کڈھ ایہنوں تے کڈھ۔ کڈھ ایہنوں، ایہناں کلینیاں نوں کڈھ۔ لے، ایڈی توں آئی۔ کڈھ ایہنوں، اللہ تے تیجی سیڑھی تے ڈیگ۔ اوہو، کی ہو؟ ایتھے کھلوتی ڈگے، نی کھلوتی ڈگے۔ ہاں، پورے تے ایتھے پورے انج ای ہو جانے، میں تے کہندی۔ اچھا، تینوں وی تیرے توں وڈی رسوڑی نکلے۔ میں کہندی جاندا، توں چوتھی پوڑی توں ڈگ کے تھلے آویں۔ چوتھی پوڑی توں، ایڈی تیری زبان چنگی ہوندی۔ ہاں۔ ہائے ہائے، تے کتے سکھی نہ پھردی۔ 1 منٹ، مینوں ددھ پی لین دے۔ چل اتے۔ نی توں جا۔ نی توں جا اتے۔ میری جاندی جتی، میری جتی جاندی، جتی، جتی۔ ہے ای۔ توں جا، میں نئیں کدی میدان چھڈ کے نسی۔ نئیں، میں وی نئیں کدی جاندا سی۔ ایہہ پورا خاندان جاندا، جتھے میں کھلو گئی، فیر میں اوتھے ای کھلوتی آں، میں نئیں کدی گئی۔ چلو ماں جی۔ خاندان چ کلی بیٹھی نیں۔ ماں جی، ایہہ بولن دی ایہناں نوں عادت آ۔ چلو ماں جی۔ تسیں اندر آ جاؤ۔ چل میں کی نئیں ماں جی، چھڈو۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو ماں جی، چلی جا۔ میں اپنے جوائی دی وائی توں جان ڈئی آں۔ آ جاؤ، آ جاؤ۔ لے جا وے ٹاکی والی کنڈی نوں۔ میں کنڈی نوں ایڈی توں۔ خانہ خراب دی۔ ماں جی، کوئی خدا دا خوف کھا لیا کرو تسیں۔ تسیں خدا دا خوف کھا لیا کرو۔ ہاں بزدلو، ہاں، واہ، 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 واہ۔ آ وڑ گیا رن مریدا اندر۔ ہاں۔ واہ، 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 واہ۔